سلام اس پر کہ جس نے بے کسوں کی دستگیری کی، سلام اس پر کہ جس نے بادشاہی میں فقیری کی، سلام اس پر کہ جس کے گھر نہ چاندی تھی نہ سونا تھا، سلام اس پر کہ ٹوٹا بوریا جس کا بچھونا تھا، سلام اس پر کہ اسرار محبت جس نے سمجھائے، سلام اس پر کہ سلام اس پر کہ جس نے زخم کھا کر پھول برسائے۔ الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله، وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي۔ رب زدني علما رب زدني علما اللهم رب زدنا فهما۔ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ وما أرسلناك إلا رحمة للعالمين۔ مختصر حمد و صلاۃ بعد نبی صلی اللہ علیہ وآلہ وسلم باعث رحمت انسانہ لئی بھی حیوانہ لئی بھی اپنے لئی بھی بیگانے لئی۔ عزیز بھائیوں، بزرگوں، دوستوں، انتہائی گہرا، عمیق اور بہت ہی خوبصورت ایک عنوان ہے، باعث رحمت۔ نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم
انسان تا انسان رہ گئے، کسی جانور دی بھی تکلیف نبی پاک نے برداشت نہیں کی، اور نبی پاک نو اللہ نے اتنا، نبی تو ود کے کڑا ماہر نفسیات ہو سکتا ہے۔ آپ علیہ السلام خطبہ دے رہے ہیں، ایک بندہ آیا، نبی پاک نو کہنے لگا کہ پہلے میں نو دین سمجھاؤ۔ آپ ممبر دو اترے، ان دے کول چلے گئے، وہ پوچھی آیا نبی پاک دسی آئے، وہ پوچھی آیا آپ دسی آئے، پھر وہ کہنے لگا نبی پاک فرماندے نے اگر تیری گل مکمل ہو گئی ہے تو ہن میں نو اجازت، کہنے لگا جی ٹھیک ہے۔ نبی پاک ممبر تے پھر تشریف لے، صحابہ نے اس بات میں بڑا عجیب جا فیل کیتا۔ نبی پاک فرماندے نے میرے ساتھیوں اے ہوئی وجہ ہے، انسان دے مزاج نو سمجھ کے او دے مزاج دے مطابق ان دے نال جڑا بندہ ڈیل کردا ہے، اللہ رب العزت کی پتا میری اس بات دی وجہ تو انو راہ ہدایت دین دے رستے تے چلا دے۔ اور آپ نے ویسے بھی فرمایا بہترین مقرر خطیبو یہ جڑا دی قوم نو اپنی زبان وچ گل سمجھا جائے۔ اور آقا علیہ السلام نبی پاک وضو فرما رہے ہیں، وضو، اور صحابہ فرماندے نے بھی حضرت ابو قتادہ رضی اللہ عنہ حدیث پاک درامی نے کہ نبی پاک وضو فرماندے نا، اگر کوئی بلی آ جاندی تے نبی پاک وضو والا پانی اندے اگے کر دیں اور رج کے پی لیندی، چلی جاندی تے نبی پاک باقی بچے ہوئے پانی نال وضو فرما لیں۔ حضرت ابو قتادہ کہندے نے پینا پیندے نہیں، نبی پاک وضو فرما رہے۔ اتنا نبی پاک رحم دلی اللہ نے اپنے محبوب پیغمبر نو عطا فرمائے۔ وما ارسلناک الا رحمتا للعالمین۔ نبی پاک علیہ السلام دے کول صحابی آئے حضرت مقداد رضی اللہ تعالی، وڈیرے صحابی سن، وڈیرے بڑی عمر، نبی پاک دے کول آئے، آگے کہنے لگے سنیا ایک میں بڑھا تے ایک میرے نال میرے دو یار بڑھے نے، جے کوئی شفقت فرما دیو تے نہ تو ساڑھے کول کو کھان پین نوئے تے نہ کوئی رون واسطے چھاتے تے کوئی ساڑھا انتظام فرماؤ تو سی ساڑھے محبوب پیغمبر جے صدقے جاؤ۔ وما ارسلناک الا، آپ فرمان لگے بھی اوتھے نا میرا ایک ہاتھ ہے، حویلی ہے، نبی پاک نے فرمایا وہ حویلی جے جا کے تسی رہو، اوتھے 3-4 بکریاں بھی بنیاں نے، او دا دودھ آپ بھی پیو تے مینوں بھی پیاؤ تے اوتھے رہی جاؤ، صدقے جاؤ، اوتھے جا کے رہی جاؤ۔ ایسے دے پرا دے پانڈے چوکے بار سٹ دیں دے نا، کرایہ دے پہلے۔ میں اللہ دی قسم میں موضوع دی تیاری کر رہا سی نا، میں ایک گل میں توجہ چلے آن دی، میں کہا بھی نمازہ روزے نال گل نہیں جے بنی، نمازہ روزے نال جان نہیں جے چھٹنی، دین دے بڑے احکامات کئی یہ جو دے ہونگے نیکیہ تہامہ پہاڑ دے برابر ہونگی، اللہ ہوا جوڑا دے، کئیاں نو ایمیں آدھیاں عبادتاں دا مغالطہ لگیا ہوئے، ایمیں پلیکھا پہ آؤ یا نمایہ روزے آندا، میرے گل دل تھی ذرا نوٹ کرو، ایمیں پلیکھے جو چاہیے نا کئیاں دی عبادتاں نمازہ روزے عمرے، یہ پلیکھے جو نکل جائیں۔ نبی پاک علیہ السلام جو صحابی وہ حویلی چنا رمن لگ پہ، اللہ دے نبی فرمان لگے بھی تو سینج کرے آجے دو دن دا تو کے نا تے آپ بھی پی لینا تینوں جنے تے میرے جو گا بھی رکھ دے آجے تے ممی آیا شام میں لے جلے ٹائم لگیا پی لاؤں۔ حضرت مقداد کہندے نے ٹھیک
اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم کیڑا میرا نبی سب تو اعلیٰ مقام والا تے شان والا میرا نبی سب تو اعلیٰ مقام والا تے شان والا میرا نبی سب تو اعلیٰ شان والا مقام والا میرا نبی ساڑھے ورگے نکمیانو بخشان والا میرا نبی ساڑھے ورگے نکمیانو بخشان والا میرا نبی سوالی آوے نہ خالی جاوے گٹھڑی بڑھڑی دی سر تے چاوے سوالی آوے نہ خالی جاوے گٹھڑی بڑھڑی دی سر تے چاوے بھکھا رہ کے تے ماڑیانو کھلان والا میرا نبی ساڑھے ورگے نکمیانو بخشان والا میرا نبی میرا نبی نبی رحمت میرا نبی تا قیامت بروز محشر او جام کوثر پلان والا میرا نبی بروز محشر ساڑا شان مدنی دسیا اللہ سب تو اعلیٰ ہے شان واللہ انگلاں وچوں او سونے چشمے چلان والا میرا نبی سب تو اعلیٰ مقام والا شان والا میرا نبی اللہ دے پاک پیغمبر جناب محمد حضرت مقداد نو کی کیا حویلی چ رہو ات رہی بھی جاؤ دو داب بھی پیو تے میں نو بھی پیائی کیا جی کوئی مثال لے آؤ تا سی کملے ہو انج دی جڑا کر رہی جے چل کوئی گال نہیں تو ماڑا ہے اس مہینے دا کرایا نہ دے جناب مقداد رضی اللہ تعالی میں بات شروع کی تھی وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ حضرت مقداد چلے گئے حویلی اندر کہندے اسی رہی جانے ہیں زندگی گزر دی پئی ٹیم لنگ دا پہ ایک دن ایویں دا آ گیا اللہ دے نبی علیہ السلام آئے دودھ پین واسطے تے میں کیتا کہ دودھ تا اسی تو لیا تے جڑا ساڑھے حصے دا سی اسی وہ پی لیا تے جڑا نبی پاک دے حصے دا سی 3-4 گھٹ باندے سن کوئی زیادہ بھی نہیں سی اسی ٹوکرے تھلے نبی پاک دا دودھ رکھیا تے اتوں ٹپ دیتا تھوڑا جہا ٹائم گزریا مغرب ہو گئی تے میں کہا بھئی مقداد اللہ دے پیغمبر علیہ السلام میری بھوک نہیں سی مری جی میری تا بھوک جے تک کوئی سی میں نو بھوک بڑی لگی سی میں کہا اللہ دے نبی علیہ السلام نو تے کوئی نہ کوئی دعوت کوئی نہ کوئی پروگرام کیتے آپ تشریف لے جان گے کوئی دعوت آ جائے گی کوئی تحفہ آ جائے گا لہٰذا عشاء دیا اذانہ ہو گیا عشاء پڑھ لئی تے جدو عشاء پڑھ کی میں اپنے اسے حویلی چایا نبی پاک دے آتے چھے تے اس ٹائم اللہ دے نبی اجے بھی نہیں آئے میں سمجھے اللہ دے نبی پاک کیتے آجے کوئی دعوت آ گئی ہے تے میں چپ کر گئے پیالہ چکیا تے جڑا نبی پاک دے حصے دا دودھ سی میں اوہی پی گیا
میں وہ بھی پی گیا جڑا نبی پاک دے حصے دا دودھ سی. کہن لگے میں پی لیا. پی کے میں اپنی چار پائی تے لیٹ گیا. میرے کو ایک چادر ہے, جے میں سر کجنا تا پیر ننگے, جے پیر کجنا تے سر ننگا, لہذا میں پیر نہ کجے میں چہرہ کج لیا. دودھ تے میں پی بیٹھا تے پر ہن میرا اندر کھڑکن لگ پیا. کہن لگیا مقداد کام تو چنگا نہیں کیتا. نبی پاک دا حصہ بھی پی گیا, کام تو چنگا نہیں کیتا. اللہ دے نبی علیہ السلام نو اگر بھوک لگی ہوئی جے دعوت نہ ملی, مینوں تا شیطان نے اکسایا میں پی گیا. نبی پاک اگر آ گئے تے 10 مقداد, ایک تا نبی دی حویلی چ پہ رہندے جے اتو بکریاں بھی نبی پاک دیاں تے دودھ بھی نبی دا. جے کتے نبی پاک نو اپنا حصہ نہ ملیا تے سوچ, اللہ دے نبی نے اگر تینو بد دعا چ دیتی تیرا تے بیڑا انجی غرق ہو جانا ہے. اللہ دے نبی علیہ السلام تشریف لے آئے. جدو نبی پاک کہندے نے میں منہ تے چادر لئیے, میں سوچی جانا عشاء تو بعد دا ٹائم ہے کہ نبی پاک جے آ گیا تے کی بنے گا. کہندے اجے میں سوچی جانا تے ادھروں ہاتھے دا دروازہ کھڑکیا, دروازہ کھلیا, نبی پاک داخل ہوئے. میں میریاں تڑکنا تیز ہو گئیاں. میں کہا مقداد اج تو نہیں بچدا, اج نبی پاک تینو ضرور کوئی بد دعا دے جاون گے. توجہ پیارے اکھیاں میرے ول اٹھاؤ. حضرت مقداد کہندے نے میں بالکل سہم گیا, میں سو گیا, ایویں محسوس ہوئے جویں ستا پیا. اللہ دے پیغمبر دی کیفیت اس دن ایویں معلوم ہوندی سی کہ نبی پاک نو اج بھوک بڑی زیادہ لگی ہے. نبی پاک سیدھا دودھ دے پیالے تے آئے تے جدو چکیا برتن پیالہ ویکھیا تے پیالہ تا پیا پر وچ دودھ. حضرت مقداد کہندے نے جدو دودھ نہ ملیا تے نبی پاک نے پھر کیتا کی او پیالہ اٹھا لیا. تے میں ڈری جانا جتا تیری انجی بیڑے غرق ہو جان گے جے نبی پاک نے بد دعا چا دیتی. لیکن صدقے جاواں وما ارسلناک الا رحمت للعالمین. نبی پاک نے ایویں پیالہ اٹھایا. اللہ دے پیغمبر نے پیالہ خالی ہاتھ چ پھڑیا, انج چہرہ آسمان ول کر کے کیا اللہم اطعم من اطعمنی واسقی من سقانی. اللہ جیڑا مینوں اج کھواوے تو اونوں کھوا, جیڑا مینوں پیواوے تو اونوں پیوا. ہائے ہائے ہائے, جیڑا مینوں پیواوے تو اونوں پیوا. ایویں میں پیا. نبی پاک نے کہن لگے جدو نبی پاک دی زبان چوں ایک گل نکلی, مقداد کہندے نے تڑکنا تے دور دی گل میں پہلے ڈری جاندا سی. چادر میرے منہ تے یہ تے میں روون لگ پیا. میرے آنسو اتنے نکلے میں کہا صدقے جاواں نبی دیاں رحمتاں تو آقا نے بھوکے رہ کے بھی مینوں بد دعا نہیں دیتی. اللہ دے پیغمبر نے سگو دعا چا دیتی ہے. اللہ دے نبی نے دعا دیتی تے پیالہ رکھیا تے نبی پاک پیچھا مڑ گئے, ہاتھے جو باہر نکل گیا. علیہ السلام حضرت مقداد کہندے نے ہنے دعا سنی بھی میں سی تے میرے دل دے اندر سی. کہندے جدو نبی پاک داخل ہوئے اللہ دے نبی نے سلام ایویں اچھی نہیں بلایا, مٹھا جیا بلایا بھی جڑا کوئی ماڑا موٹا جاگ دا وہ سن لوے, جڑا ستا ہوں دی نیند خراب نہ ہوئے. نبی پاک ایویں داخل ہوئے تے ایویں نکل گئے. اللہ دے نبی علیہ السلام جدو جناب نکلے, حضرت مقداد کہندے نے میں دعا سنی تے پھر میں کہا بھی اے دعا آج میں ضرور نبی پاک تو اے حاصل کرنی ہے جڑی اللہ دے پیغمبر اے دعا دے کے چلے گئے نے. آئیے درہ دل لگا دیا نا میرے مسلمان ویران, میرے آقا دیا دیوانیا. جناب مقداد اٹھے کہنے لگے بس تڑپ پہ گی بھی یہ دعا کیویں نہ کیویں حاصل کر لواں. میرے دل جو آیا نبی پاک نو بھوک بڑی لگی ہے, میں جلدی نہ لئی تو ایک بکری پکڑا تے ذبح کر کے او دا گوشت پکا کے نبی پاک نو کھلا دے ماں. کہنے لگے تے پھر بات مزدوری کر کے تے نبی پاک نو اس بکری دے پیسے لٹا
دیواں اللہ دے پاک پیغمبر دا صحابی اٹھیا بکری وال ہویا تے جدو نیڑے ہویا کہندا جڑا چچ پہلے دودھ انہاں دا دھویا سی میں بکری دے قریب گیا واں میں ویکھیا کہ بکری دے تھن دوبارہ دودھ نال بھرے جا چکے نے کہندے میں پیالہ پھڑیا تے میں تھلے بہ گیا میں پیالہ پکڑیا تے میں تھلے بہ گیا میں جلدی نالو دودھ دھویا پیالہ بھر گیا نکو نک تے کنو کن بھر گیا حضرت مقداد کہندے نے رات دا ٹائم میں پیالہ پکڑیا تے اللہ دے پیغمبر دے دروازے تے سیدھا گیا میں جا کے دروازہ ناک کیتا دستک دی تھی نبی پاک باہر آئے نبی پاکوں میں بھوکے جا کے لیٹ گئے اللہ دے پیغمبر باہر آئے اتھے ایک بات ذرا نکتہ نوٹ کرنا جدو نبی پاک کہے حضرت مقداد کہنے نے سونیا دودھ پی لو تے اگو نبی پاک نے آپ نو بھوکتا سی نبی پاک نے دودھ نہیں پکڑیا آقا فرما دے نے مقداد پہلے تو پی لے مقداد پہلے تو پی لے وما ارسلناک الا رحمتا للعالمین حضرت مقداد کہندے نے سونیا دل چاندے میں تا کہ میں تا اگلے خرے کی میں برداشت کر گیا میں نہیں پینا تسی پیو نبی پاک نو پیالہ آپ کہندے نہیں تو پی لے تینوں نہیں بھوک لگی سونیا تسی تا پیو پہلے میں بھی پی لینا حضرت مقداد نے پیالہ نبی پاک نو پھڑایا نبی پاک نے پیالہ پکڑ لیا اللہ دے پیغمبر دودھ پیتا کہندے نے اللہ مقداد نبی پاک اجے بھی نہیں سی سیر ہوئے اللہ پی سونے تسی پیو نبی پاک نے پھر پیتا حضرت مقداد کہندے نے نبی پاک نے پھر پیالہ میں نو پھڑے میں کہ سونے تسی پی لو نبی پاک نے پھر پیتا جدو تیسری مرتبہ ہویا نبی پاک میں نو پیالہ دین لگے میں کہ سرکار جی تسی پی لو تے اگو نبی پاک فرماندے نے مقداد ہن میرے کول تک گنجائش نہیں رہی ہن بقیہ تو ہی پی لے جناب مقداد رضی اللہ نے پیالہ پھڑیا تے ڈیک لا گئے سارا پی گئے کہندے میں پیالہ خالی کر کے تھلے رکھیا حدیث مسلم دیئے کہن لگے میں نو اینا ہاسا آیا اینا مسکرایا جی میں عام لفظہ جو کہندے نے بکھیاں جو بھی ہاسا نکلیا کہندے میں ایوے ہاس کے دورہ تیرا ہوئی جانا وہاں میرا ہاسا ہی نہیں رکندیا اللہ دے پیغمبر قریب ہوئے میرے سر تے ہتھ رکھیا کہندے نے مقداد اینا ہسنا کوئی چنگی گل کوئی نہیں مقداد اینا ہسنا چنگا نہیں جنہ تو اسی جانا ہے اینا ہسنا اللہ نو پسند نہیں حضرت مقداد کہندے نے میرا ہاسا پھر بھی نہیں پیا رکدا تے نبی پاک کہندے نے مقداد بس کر اینا خیری اسی جانا کی ہویا ہسنا زیادہ اچھی بات نہیں دل مردہ کر دیندہ ہے اللہ دے پیغمبر نو کہن لگے جناب مقداد آقا جی میں ہسی کیوں جانا ذرا ایک منٹ تشریف تا رکھو میں تو آنو ساری گل دسنا ساری گل میں تو آنو بیان کرنا اللہ دے پیغمبر علیہ السلام حضرت مقداد رضی اللہ تعالیٰ نو میرے ویر اللہ نبی پاک اتھے لے کے بے گئے جناب مقداد بے گئے نبی پاک بے گئے کہندے نے میں ساری گل سنائی سونیا تُسی میں آتے چاہے اس ٹائم میرے منہ تے چادر سی میں جاگدہ پیا سی پیالہ خالی سی تُسی دعا دیتی نبی پاک میں پھر بھی اسی جانا میری گل سن کے تے نبی پاک بھی مسکرائی جاندے نے نال میں نو دعاواں دیتی جاندے نے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ اے ہے نبی دی رحمت ہائے ہائے میرے ویر میرا پیغمبر رحمت بن کے آیا انسانہ لئی بھی تے حوانہ لئی بھی آیت رہا توجہ نل بات سننا اللہ دے تھوڑا ٹیٹ کر اوپر کریں اوپر کر اللہ دے پیغمبر علیہ السلام دیا دیوانیاں نبی پاک علیہ السلام ایک دن اپنے گھر دے اندر لیٹے ہوئے نے نبی پاک آرام پہ فرما دینے ایویں روون دیا آوازہ نبی پاک دے کنہ چپیاں بھی ایویں لگ دا جی میں کوئی بندہ روئی جاندہ ہے کوئی بندہ نبی پاک نو اسے رونے نے بے چین کی تا اللہ دے پیغمبر بیدار ہوئے اٹھے اپنی چار پائی تو تھے مدینے دیاں گلیاں دے اندر
جناب مکے دیاں بازاراں دے اندر نبی پاک علیہ السلام چل دے پھر دے پہنے وے دے پہنے بھی رول دیاں آوازاں کدروں نے جیویں آواز دی قربت اختیار ہوندی گئی اللہ دے پیغمبر ایک گھر دے دروازے تے پہنچ گئے نبی پاک نے ویکھیا کہ یہ ایک کالے رنگ دا غلام ہے اون دے اوتے ایک جلاد کھلوتا ہے او دے ہاتھ دے اندر کوڑا ہے اس طرح انہوں کہندہ ہے جو پیتے آٹا بنا اتو رکھ کے جدو تھک جاندہ ہے ایک کالے رنگ دا حبشی غلام ہے رکھ کی ان دی کنڈ دی اندر وہ کوڑا ماردہ ہے انہوں کہندہ ہے کر کم تے او پھر کم نو لگ پہندہ ہے پھر تھک جاندہ ہے تے او پھر کوڑا ماردہ ہے ایک کالے رنگ دا غلام کونے ایدہ نام بلال پھر کو سبحان اللہ اندہ نام حضرت بلال حبشی رضی اللہ تعالی اے آٹا جو آدھا پہ پیندے نے توجہ نل گل سندے آنا تے اے امیہ ظالم دی غلامی اندر نے ایڈا ظالم ہے سارا دن بکریاں چرواندہ تے شامی آٹا چا دیندہ جاؤں اینہ نو پی کے تے دا آٹا بناؤ حضرت بلال رضی اللہ تعالیٰ نو میرے ویر تھوڑا جا آٹا بنا دینے انہیں ایک بندے دی ڈیوٹی لا دیتی بھی ساری رات 4-5 کلو آٹا نکل دا ہے ایک ہی گل ہے آٹا زیادہ نکلنا چاہی رہے حضرت بلال دے اتے کھلو کے مار دے سزاوہ دیندہ ہے اللہ دے پیغمبر آگئے فرمان لگے انہوں کانو مارنا ہے جلادہ اندے تے کیوں ظلم کرنا ہے اخیقی امیہ دا غلام ہے تے آٹا پیندہ ہے تے لہٰذا انہوں سزا مل رہی ہے آٹا تھوڑا پیندہ ہے نبی پاک نو کہنے لگیا غلام کہندہ جی میں سارا دے بکریاں چرانا تے روٹی بھی میں نو رجوی نہیں دیندہ تے ظلم بھی ڈبل کردہ ہے اللہ دے پیغمبر وما ارسلناک الا رحمت للعالمین میرے پیغمبر فرمان دینے اے حبشی غلامہ تو ایوے کر انہوں کہندے نے گل سن اگر اندہ آٹا میں پیمہ تینو کوئی اعتراض تا نہیں ایڈیاں رحیمیاں کریمیاں اگر اندہ آٹا میں پیمہ تینو کوئی اعتراض تا نہیں وہ کہنے لگے جی سانو تے آٹا ہی چاہی رہے نبی پاک فرمان دینے پھر انہوں سون دے آپ کہنے لگے غلامہ تو آرام نل سو جا تیری رات تیرے حصے دی آج ساری رات دی چکی میں محمد آپ چلاواں گا میرے پیغمبر بہ گئے ساری رات جوان ڈاٹا بنایا فجر دا ٹائم ہویا تے میرے پیغمبر بلال اٹھایا کہنے لگے اٹھو غلامہ سنبھالا دا آٹا تے چنگا ہن میں چلنا میرے پیغمبر ٹر پہ آٹا بلال دے حوالے کر دیتا حضرت بلال ستے رہے اٹھے تے آٹا سنبھالیا اگلا دن ہویا ازواج متحرات گھری اللہ دے پیغمبر پھیرو تھو جناب چپ کر کے رات دیا طریقیاں چ نکلے اوہ کم پھر او غلام کلو لئی جاندے نبی پاک نہ اپنا تعارف کرایا نہ اوہ تعارف پوچھیا اللہ دے نبی علیہ السلام گئے آپ جا کے کہندے نے وہ بیک کے خوش ہویا نا غلام تے رو پیا کہنے لگے جی آج تُسی فرمایا نا تو سارا دن بکریاں چرانا ہے تو ستا کر میں روز تیرے حصے دا کے آٹا پی بنایا کراں اللہ دے پیغمبر بہ گئے ساری رات چکی چلائی آٹا بنایا اگلا دن ہویا پھر رات آئی تے جدو تیجی رات آئی نبی پاک پھر گئے اوہ پیارے ہو آئی رحیم کریم نبی رحمت والا نبی پاک پھر گئے نا انہوں کہنے لگے بھئی تو سو جا میں تیرا آٹا پیسنا اللہ دے نبی آٹا پیسے ادھی قراتی ہوئی تے جناب بلال دی اکھ نہ کھل گئی کہنے
لگے ایتھے مکے دے اندر تے غلاماں نو کوئی پچھن دسن والا کوئی نہیں، غلاماں دے نال ظلم زیادتیاں کرن والے بڑے نہیں، انہاں دا کوئی دکھ ونڈاون والا نہیں، گلی دے آوارہ جانوراں دی قدر پر حبشی غلاماں دی کوئی قدر نہیں۔ تسی کون ہو؟ میرے آقا فرماندے نے میری گل سن، میں تینوں اپنا تعارف کروانا، میں تینوں اپنا تعارف کروانا، تو کون ہے؟ پوچھیا دسیا، میرے نبی کہندے نے میں اوہی محمد جنوں مکے والے پاگل کہندے نے، میں اوہی محمد جنوں جھوٹا کہندے نے، میں اوہی محمد جنوں دیوانہ کہندے نے، میں اوہی محمد او جنہ نبوت دا اعلان کیتا او تسی جے جی جی اچھا ہے تانوں جھوٹا کہندے نے۔ تے بلال کہن لگیا قسم اللہ دی اگر تسی جھوٹے جے تے پھر کائنات اندر کوئی بھی سچا کوئی نہیں ہے، اے چہرہ جھوٹے دا نہیں ہو سکتا۔ میرے پیغمبر علیہ السلام نبی پاک جان لگے تے ابو بلال جو بازو تو پھڑ کے کہن لگیا، کہندہ جاندے کدھر ہو؟ پہلے کلمہ پڑھائی جاؤ، آدھا مرید بنائی جاؤ۔ پڑھیا اشہد واللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ اللہ دے پیغمبر علیہ السلام نے میرے ویر حضرت بلال نو کلمہ پڑھایا ہے، حضرت بلال رضی اللہ تعالیٰ نو مسلمان ہو گئے۔ مسلمان آئیوے میرے پیغمبر نے دکھ ونڈائے نے، ماڑیاں دے غریباں دے دکھیاں دے مننا پیگا وما ارسلناک الا رحمتا للعالمین۔ میرا پیغمبر انسان واسطے رحمت بن کے آیا ہے۔ اللہ کی قرآن میرے پیغمبر دی صفتہ بیان کر رہا ہے، نبی رحمت بن کے آیا۔ اللہ فرماندے نے فرمایا لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ لِمَنْ كَانَ يَرْجُو اللَّهَ وَالْيَوْمَ الْآخِرَ وَذَكَرَ اللَّهَ كَثِيرًا۔ میرے پیغمبر رحمت بن کے آئے نے۔ اللہ دا قرآن ایک تیسرا مقام ذرا سن دے آنا، فرمایا فَلَا وَرَبِّكَ لَا يُؤْمِنُونَ حَتَّى يُحَكِّمُوكَ فِي مَا شَجَرَ بَيْنَهُمْ ثُمَّ لَا يَجِدُوا حَرَجًا مِّمَّا قَضَيْتَ وَيُسَلِّمُوا تَسْلِيمًا۔ میرے پیغمبر رحمت بن کے آئے نے لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أنفسكم عزيز عليه ما أنتم حريص عليكم بالمؤمنين رؤوف الرحیم۔ میرے پیغمبر رحمت بن کے آئے، ربنا وبعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمہ ویزکیہم انک انت العزیز الحکیم۔ میرے پیغمبر رحمت بن کے آئے، قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم۔ میرے پیغمبر رحمت بن کے آئے، قرآن پھر بولیا وما ارسلناک الا مبشرا ونذیرا۔ میرے پیغمبر رحمت بن کے آئے، وما ارسلناک الا رحمتا للعالمین۔ میرے پیغمبر رحمت بن کے آئے، لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا۔ میرے پیغمبر رحمت بن کے آئے، اللہ دا قرآن کے اندر فرمایا پوری سورت نبی دی عظمت اندر فرمایا وَالضُّحَىٰ وَاللَّيْلِ إِذَا سَجَىٰ مَا وَدَّعَكَ رَبُّكَ وَمَا قَلَىٰ وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَىٰ وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ أَلَمْ يَجِدْكَ يَتِيمًا
نجمن فآوا میرے پیغمبر رحمت بن کے آئے نے والنجم اذا غوا ما ضل صاحبكم وما غوا وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى علمه شديد القوى ذو مرة فاستوى وهو بالأفق الأعلى ثم دنا فتدلى فكان قاب قوسين أو أدنى فأوحى إلى عبده ما أوحى میرے پیغمبر رحمت بن کے آئے وما رمیت اذ رمیت ولكن اللہ رما میرے پیغمبر رحمت بن کے آئے یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا میرے پیغمبر رحمت بن کے آئے یا ایوہ المدثر قم فانذر وربک فکبر وثیابک فطہر میرے پیغمبر رحمت بن کے آئے الم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک میرے پیغمبر رحمت بن کے آئے وما ارسلناک الا مبشرا ونذیرا میرے پیغمبر رحمت بن کے آئے اپنی علی بیگانی علی حیوان علی فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین نبی رحمت بن کے آیا ہے نبی تو بعد نبوت بھی بندے اللہ دی قسم کائنات اندرے میں دی ہستی کوئی نہیں ایتھے دیکھو نا اللہ دے پاک پیغمبر جناب محمد اچھی کو صلی اللہ ہو پیار نال پھر بولو صلی اللہ ہو علیہ وآلہ وسلم رحمت بن کے آئے رحمت ترجمہ سن لو نا سلام اس پر کہ جس نے بے کسوں کی دستگیری کی سلام اس پر کہ جس نے بادشاہی میں فقیری کی سلام اس پر کہ جس کے گھر نہ چاندی تھی نہ سونا تھا سلام اس پر کہ ٹوٹا بوریا جس کا بچھونا تھا سلام اس پر کہ اسرار محبت جس نے سمجھائے سلام اس پر کہ سلام اس پر کہ جس نے زخم کھا کر پھول برسائے سلام اس پر جو سچائی کی خاطر دکھ اٹھاتا تھا سلام اس پر جو بھوکا رہ کے اوروں کو کھلاتا تھا پھر کو سبحان اللہ نبی پاک دیو دیوانیو اللہ دے پاک پیغمبر جناب محمد جنگ احد دا موقع ہے یہ دے اندر نا نبی پاک دیکھ صحابی حضرت عبداللہ شہید ہو گیا اور نبی پاک دی رحمت ویکھنا حضرت عبداللہ شہید ہو گیا جناب عبداللہ دے مسلمانان 9 پہنا چھڑیاں تے پیچھے قرضہ بھی چھڑ گیا باپ قرضہ بھی دینا ہے تے نکیاں 9 پہنا بھی تے حضرت عبداللہ اکلے 9 پہنا دے پرا سمجھ آ رہی ہے میری گل نیند تو نہیں آ رہی جی آ رہی ہے تو سمجھو آ رہی ہے تو سمجھو اللہ اللہ حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ دیا 9 پہنا تے اکو پرا تے باپ جنگیو دندر شہید ہو گئے توجہ گل در سننا تے نبی پاک علیہ السلام میرے ویر ایک سفر غزوہ ذات الرقادہ موقع تے نبی پاک جا رہے نے حضرت عبداللہ بھی نال نے ایک ماڑو جیا اٹھ بلکل ماڑو جیا اٹھ حضرت عبداللہ ہوتے سوار نے بیٹھے نے تے نبی پاک دی ایک عادت ہندی سی
ਕਾਫਲੇ ਦੇ ਬਿਲਕੁਲ ਐਂਡ ਤੇ ਚੱਲਣਾ ਵੀ ਕਿਸੇ ਨੂੰ ਕੋਈ ਦੁੱਖ ਤਕਲੀਫ ਨਾ ਆ ਜਾਏ। ਸਹਾਬਾ ਦਾ ਕਾਫਲਾ ਅੱਗੇ, ਹਜ਼ਰਤ ਅਬਦੁੱਲਾ ਜਾਬਰ ਬਿਨ ਅਬਦੁੱਲਾ ਦਾ ਉਹਨਾਂ ਦਾ ਊਠ ਸਹਾਬਾ ਤੋਂ ਪਿੱਛੇ, ਅੱਲਾ ਅੱਲਾ ਤੇ ਨਬੀ ਪਾਕ ਬਿਲਕੁਲ ਐਂਡ ਤੇ ਹਜ਼ਰਤ ਜਾਬਰ ਆਪਣੇ ਊਠ ਨੂੰ ਟੋਰਦੇ ਨੇ, ਊਠ ਟੁਰਦਾ ਨਹੀਂ, ਮਾਰਦੇ ਨੇ, ਟੁਰਦੇ ਨੇ, ਨਹੀਂ ਟੁਰਦਾ ਪਿਆ। ਅੱਲਾ ਦੇ ਪੈਗੰਬਰ ਨੇ ਦੂਰੋਂ ਵੇਖਿਆ ਕਿ ਜਾਬਰ ਦਾ ਊਠ ਬੜਾ ਮਾੜਾ, ਚੱਲਦਾ ਨਹੀਂ ਪਿਆ ਵੀ ਖੈਰ ਹੈ। ਨਬੀ ਪਾਕ ਬਰਾਬਰ ਤੇ ਨਬੀ ਪਾਕ ਕਹਿੰਦੇ ਨੇ ਜਾਬਰ ਕੀ ਗੱਲ ਹੈ, ਤੇਰਾ ਊਠ ਚੱਲਦਾ ਨਹੀਂ, ਭੱਜਦਾ ਨਹੀਂ। ਹਜ਼ਰਤ ਜਾਬਰ ਕਹਿਣ ਲੱਗੇ, ਕਹਿੰਦੇ ਨੇ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਜੀ ਇਹ ਮਾੜਾ ਬਿਲਕੁਲ ਕਿਸੇ ਕੰਮ ਦਾ ਨਹੀਂ ਰਹਿ ਗਿਆ, ਇਹ ਵਿਚਾਰਾ ਭੱਜਣ ਟੁਰਨ ਜੋਗਾ ਹੀ ਨਹੀਂ, ਐਵੇਂ ਆਸਰਾ ਬਣਾਈ ਫਿਰਨਾ। ਮੇਰਾ ਤਾਂ ਦਿਲ ਕਰਦਾ ਇਹਨੂੰ ਛੱਡ ਦਿਆਂ, ਯਜ਼ਬਾ करके सहाबा की दावत कर दिया। नबी पाक फरमाते ने जाबर इनू बिल्कुल कुछ नहीं कहना, अल्लाह अल्लाह गल बड़ी प्यारी है प्यारिया। नबी पाक फरमाते ने ए जाबर जरा उठ तू थल्ले उतरे नू बिठा, उठ नू बिठा दिता। अल्लाह दे पैगंबर ने हजरत जाबर दी छड़ी पकड़ी है, एवें उठ दी खोच दे विच 4-5 वारी एवें करके मारी। हजरत जाबर कहते ने मैनू अल्लाह दी कसम है जिहड़ा उठ टुरदा नहीं पिया सी, जदू नबी पाक दी छड़ी लगी है ते उठ छड़प मार के भज पिया ते अगे लग गए। कहंदे ने मैं पिछू दौड़ ला दी, एडा चुस्त चला ते तेज हो गया, मैं भज के ऊंट दी गर्दन में जफा पाया, उहदे नाल मैं लमक के ऊंट दे उत्ते सवार हो गया। अल्लाह अल्लाह हुण मेरा ऊंट जिहड़ा सब तो पिछे सी, हुण जिहड़े सहाबा अगे सन उन्हां नूं भी कट्टी जांदा ते अगे लंघिया जांदा। सुभान अल्लाह व मा अरसलनाका इल्ला रहमतल लिल आलमीन। हजरत जाबर दा उठ अगे लंघ गया ते नबी पाक अलैहि सलातु व सलाम समझ गए जाबर माड़ा बड़ा है, हालात बड़े माड़े ने। अल्लाह दे पैगंबर दे दिल विच एक खाश पैदा हो गई कि जाबर दे नाल कोई दिल दियां गल्लां करिए, कोई दिल दा दुखड़ा सुनिए। वाह कमली वालिया मैं तेरी रहीमी करीमी तू सदके जावां। नबी पाक दे माड़ी यारां दा दुख किवें वडांदे, उन्हां दा दुख दर्द सुन के ते नबी पाक ओए प्यारिया तू लख नमाजी होएगा, तू लख हाजी नमाजी होएगा, तू बड़ा बड़ा सदके खराता लाएगा। मेरे पैगंबर ने फरमाया अगर किसी बंदे दे गवांड अंदर कोई गवांडी भूखा मरदा पिया है ते इन्हें एहसास नहीं कीता, कल क़यामत दा दिन होएगा ऐसे बंदे दी गारंटी इमाम दी मैं मुहम्मद ने कोई नहीं जे देनी। लिहाजा ये नमाज रोजे तू निकल के भी सज्जा खब्बा भी वेखना चाहिए। नबी पाक करीब हुई हजरत जाबर दे, नबी पाक फरमांदे ने जाबर कोई और सुना फिर की हाल चाल। हजरत जाबर कहंदे ने सुनिया बिल्कुल अल्लाह दा बड़ा करम है। नबी पाक कहंदे ने जाबर सुना कर शादी शुदी करवा लईओ के कोई ना। नबी पाक ने दिल लगी नाल गल्लां करनियां चाहिए। नबी पाक कहंदे ने सुना शादी शुदी करवा ली के कोई नहीं। हजरत जाबर कहंदे ने सुनिया मैं बिल्कुल करवा लईए। एदा मतलब भला की होया जाबर ने शादी ते करवाई है पर नबी पाक नू इनवाइट नहीं सी कीता। अगर कीता हुंदा ते नबी पाक ने गल पुछनी सी, नहीं पुछनी सी। पता लगिया जाबर माड़ा बड़ा है, इत्थे किसी नूं कार्ड ना कलो एवें मुंह सुजा लैंदे ने। ओए अगले बंदे दी एडी पावर इस्तात नहीं ते तू एवें ना मुंह वट्टी फिरिया कर। हर बंदा अपने जनाब हालात दे मुताबिक दौलत दे मुताबिक मुआमलात नूं वेख के चलदा है। अगर जे किसी दा घर आबाद होई जाए ते दुआ दे दिता कर। नबी पाक फरमांदे ने जाबर शादी किदे नाल करवाई है? कवारी औरत नाल या बेवा नाल। हजरत जाबर कहंदे ने सोनिया शादीशुदा औरत सी, मैं उहदे नाल शादी करवाई ते नबी पाक कहंदे ने तू किसे कवारी नाल करां दो ते बड़ा ही चंगा सी। तू भी अजे बच्चे जाबर ते ओ भी इस उम्र दी लैंदा हस खेड के टाइम सोना लंघना सी। अगू हजरत जाबर ना रूप है कहन लगे कमली वाले दिल तक किदा नहीं करदा पर असल गल वे बाप टुर गया है, निक्कियां निक्कियां 9 भैणां पीछे छड़ गया है बेटियां। मैं आदियां भैणां दी खातर मैं आदे जज्बात दियां कुर्बानियां दे दित्तियां ने। वमा अरसलनाका अगर मैं कोई उन्हां दी हम उमरी लड़की के ले आंदा एवें रोज ही भांडे खड़कदे रहने सन, रोज ही लड़ाइयां पैंदियां रहनियां सी। मैं कोई बड़ी उम्र दी औरत नाल शादी कीती है
मेरे तू काफी साल बढ़िए क्यों ओनू घर चलावन दा तजर्बा होएगा, ओनू मामलात वेखण दा तजर्बा होएगा, मेरियां भैणां दे सिर च कंघी तेल कर लवेगी, उन्हां दा ख्याल मां बन के करेगी। आका जी मेरा दिल तो बड़ा सी पर मैं अल्लाह अल्लाह दी भैणां दी वजह तू कुर्बानियां दित्तियां ने। ओए प्यारे हो पता लग्या मैं इत्थे गल तैनूं एक और समझा दियां, इत्थे बाप फौत हो जाए, वड्डे भरा मजदूरियां मेहनत कर करके निक्कियां सामदे ने ते फिर निक्के वड्डे हो के अखां कढ़दे ने, तू साडे वास्ते कीता की है। कितनी ऐसी मिसालां तुहाडे मिल जाणगियां, प्यो फौत हो गया निक्कियां निक्कियां नूं छड्ड के ते वड्डे ने निक्कियां तू साडे वास्ते कीता की है, ते ओथे बई इन्ना कह दित्ता कर। ओए भरावो प्यो टुर गया तुहाडी खातर मैं इन्ना कीता है कि उम्र अजे मेरी 25 साल ते दाढ़ी चिट्टी हो गई है, बस इन्ना ही कीता है। ते नबी पाक अलैहि सलातु वस्सलाम दिया दीवानिया एवें साज कीता कर। अल्लाह दे पैगंबर ने कीता कि हजरत जाबर दिया नबी पाक नूं तरस बड़ा आया हजरत जाबर ते नबी पाक ने ना जाबर दा दिल लालच लाने वास्ते नबी पाक ने उठ वेच नहीं, चल छड़ शादी दी गल, उठ वेच नहीं। नबी पाक दा दिल कर रहा गल्लां करन नूं भी मेरा माड़ू जिहा साहबी है, निकड़ू जिहा इकल्ला भरा है, सुना की हाल है। ते हजरत जाबर अगू कहन लगे सोनिया पहले तो सोची पै गया, पहले उठ मेरा टुरदा नहीं सी, नबी पाक ने इहदे ते रहमत वाला हथ रखिया ते टुर पिया, ते हुण गल असली वे हुण जे मैं नबी पाक नूं दित्ता ना ते गल माड़ी सोनिया तुसीं लै ही लो। सुभान अल्लाह किन्ने दा नबी पाक कहंदे ने मैं तो 1 दिरहम दा देना है, हुण मैनूं तां पता है ना भी तेरे उठ नूं पहले की सी है, मैनू तो पता सी मैं तो 1 दिरहम देना। हजरत जाबर कहन लगे कहंदे ने सोनिया मैं माड़ा बंदा, मेरा ठुआ बनया सवारी दा ते नबी चल 2 हो गया। हुण नबी पाक इथों एक हिकमत निकलदी पई, मैं अगे जाके समझाना। नबी पाक 2 दिरहम 3 दिरहम जाबर सोची पै गए, फरमाया किन्ने कुदा होने। अदर जाबर कहंदे सोने को 20-25 दिरहमां दा होना है। चल यार जाबर इंज कर ना तेरे ना मेरे 40 दा मेरा हो गया, 40 दा। इत्थे कोई महल्ले च चंगा गवांडी 50 साल गुजारे होवन, उन्हें आदे धियां पुत्र विआहे होवन, आप बुढ़ा हो जाए ते बुढ़ड़े बारे आखे मैं मकान वेचना है। ते अल्लाह दी कसम है हालात इंज दे वेखे ने, खरीदारां दी लिस्ट अंदर पहले सके भरा ही खलोते हुंदे ने, कहंदे ने मैनू दे, अल्लाह अल्लाह तू ओनू जो बेचना मैनू दे दे ना। ओ प्यारेआ मजबूरियां तू फायदे ना चुकिया कर, अल्लाह अल्लाह किस दी मजबूरियां तू फायदे। नबी पाक अलैहि सलाम ने जाबर उठ दे दिता, हजरत जाबर ने उठ दे दिता, 40 दिरहमां च सौदा तय हो गया। ते जाबर कहंदे ने सोनिया पर मैं हुण नहीं देना, देवांगा मदीने जाके सफर नबेड़ के। ठीक है वापस मदीने आ गया। नबी पाक ने जा घरों गेड़ा छेड़ा लाया, गेड़ा ला के आए ते नबी पाक ने राह दे अंदर फिर दिल लगी कीती जाबर नाल, फरमाया जाबर हुण तेरी बीवी तेरे इंतजार च बैठी है कि मेरा जाबर आवन वाला है। वो भी उन्हें बिस्तरा शिस्तरा सजा के सोने कपड़े पा के इंज तकिया ला के भैनां उडिकदियां ने भरा आवन वाला है। जाबर कहंदे ने सोने बिस्तरा मंजी दूर दी गल है, साडे घरी सराहना ही कोई नहीं। ते नबी पाक फिर रो पे माड़ियां दे कोल बह के उन्हां दे दर्द सुनिया कर। मैं पढ़िया मक्के दे अंदर मदीने अंदर एक औरत सी, कमली औरत सी, यानी कि दिमागी तौर ते जिवें कमले रमले बंदे हुंदे ने बेचारे पर फूल कलम। ए औरत नबी पाक नूं लगे जांदे बाजार अंदर ठल लैंदी सी, एवें गल्लां कीती जानियां। साहबा फरमांदे ने असीं वेखिया नबी पाक कोनी देर अगे नहीं सी चलदे जिन्नी देर वो आपे नहीं सी टुर पैंदी। नबी पाक तां कमलियां दियां भी गल्लां सुनदे रहे। प्यारे आ बड़ी प्यारी गल। हजरत जाबर घरी आए, आके भैनां नूं मिले, बीवी नूं मिले ते जनाब ना चले गए मस्जिद नबी अंदर। नमाज दा टाइम है, जोर दी नमाज नबी पाक दे पीछे पढ़ी ते आप फरमान लगे, बाहर निकले नबी पाक आप फरमांदे ने सुनिया तुहाडा उठ। नबी पाक कहंदे ने बिलाल है उठ इहदे कोलों लै लो। उठ लै लिया, किन्ने 40 दिरहम। 40 जदों जाबर नूं दित्ते ना ते जाबर बड़े ही राजी होए। नबी पाक कहंदे ने चल यार माड़ा 40 नहीं 40 नाल होर भी दे जा। नबी पाक ने डबल रकम च दित्ती ते जाबर एवें पोटली फड़ी ते
تے ٹرے جاندے نے چلے جاندے نے تے نبی پاک نے بلال نو کہا بلال اٹھ دی مہار پھڑ انج پچھو جا کے جابر نو روک کے کہا جابر آدھا اٹھ بھی نال لئی جا حضرت جابر نو حضرت بلال نے آواز ماری جابر مڑ کے پیچھے ویکھیا تے دل دھڑک پیا لگدا اٹھ ماڑا ہے نبی پاک نو پسند نہیں آیا بلال واپس کرن آ رہے آئے بلال واپس کرن آ رہے آئے حضرت بلال آئے فرمایا جابر اٹھ پھڑ مہار پھڑ لی تے جابر چپ کر کے پیسے کہتے ہیں اللہ مڑ پیسے بلال لئی جا فرمان لگے نانا ویرا اللہ دے پیغمبر نے کہا جابر نو کہ اٹھ بھی لے جاوے تے پیسے بھی لے جاوے کیوں اٹھ دی سواری دے کم آئے گا تے جڑے پیسے نہیں دیا نکیاں نکیاں پہنا دے کم آ جان گے وما أرسلناك إلا رحمة للعالمين حضرت جابر گئے نبی پاک نے اٹھ بھی دیتا سارا کچھ دیتا اے پیارے آگل درہ میں مقام دو چار منٹ اندر توجہ کرنا میرے پیغمبر انسان لئی بھی رحمت بن کے آئے دیتے حوانہ لئی بھی رحمت بن کے آئے ہر چیز لئی نبی پاک رحمت بن کے آئے اللہ اللہ توجہ نال پہلے عرب دا کلچر ہوندا سی ظلم نہیں کلچر وچ گل شامل سی کسے نو گوشت دی ضرورت ہے انہاں زندہ اٹھ دی ٹنگ وڈ کے کھا لینی اٹھ کئی دن تڑپدا رہنا اللہ اللہ فریجاں دا تے دور کوئی نہیں سی دوجی ٹنگ دی ضرورت بینی اتھو حصہ لا کے کھا لینا تے جدو نبی پاک کہے آپ نے کہا زندہ جانور دا جسم دا حصہ کٹ کے کھانا حرام مردار ہے لہذا نبی پاک نے ان دی سزا بھی مقرر کر دی تھی میرے آقا بیٹھے ہوئے نے ایک اٹھ نبی پاک دی خدمت دے اندر آ گیا تے آکے نبی پاک نو کہنے لگیا کہندہ ہے روئی جاندہ آقا کہندے نے من رب حاضل جمل اٹھ دا مالک کیڑا ہے انو بلایا جے مالک نو بلایا نبی پاک کہندے نے اٹھ تیریاں شکایتاں لائی جاندہ کیوں تو اندے کولو کام بہتا لینا ہے ریسٹ بھی نہیں کرم دیندہ تے انو پٹھے بھی کٹ پانا ہے مسلمانہ نبی پاک وما ارسل اللہ کا اللہ رحمت للعالمین ایک اور اٹھ نبی پاک دی خدمت دے اندر دوڑ دا آیا آکے کہندہ کملی والے میرے جڑے مالک نے میں نو ذبح کرنا چاندے نے کیوں پہلے میں جوان سی میرے کو لو کام لیں دے رہے میرے تے سواری کر دے رہے میرے تے وزن ٹھو دے رہے لد دے رہے اللہ اللہ جدو میں بڑھا ہو گیا ہن میں نو آدھے نے انہیں نے مشورہ کیتا کہ اٹھ کسے کامتا نہیں رہ گیا آپ اینو ذبح کر کے کھا لینے نبی پاک نے انہاں دے مالکاں نو بلایا فرمایا بھی ہے عجیب گل ہے جدو تو اڈے مطلب دا سی ادو تے بڑا چنگا سی اور آج بھی یہ ہے نا وہ کام پوے میاں نور محمد آتے نہ ہوئے نورا وہ کوئی کسے دا وہ بیلی نہیں بندا جدو کم ہو جاوے پورا اللہ اللہ مطلب دے رشتے نے مطلبی یاریاں نے مطلبی پیرپیاں نے اے پیاریا کدی کسے مارے دا دکھ ونڈی آئی تو تے سلام بھی انہوں کرنے جدنال تینو مطلب ہوئے آئیو درہ توجہ کرنا نبی پاک نے دے مالکہ نو بلایا تے آقا فرما دینے اے تسی انہوں کیوں ذبح کرنا چاندے جے انہوں آج دے بعد ہاتھ بھی نہیں لانا اے دی خدمت بھی کرو جدوں بھی مرے گا اپنی موت آپ ہی مرے گا انہوں تسی نہیں ذبح کرنا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رحمت للعالمین اللہ اللہ توجہ الباز سن دے جانا نبی پاک علیہ السلام دیکھو ایک بندے دی شکایت آگی کہ آقا جی اے جڑا بندہ ہے اے دیکھو لے کر گدا اے دیکھو لو گدے تو کام بھی بڑا لیندہ ہے تے پھر انہوں ماردہ بھی بڑا ہے بلکہ گدے دے منہ تے چھڑیاں ماردہ ہے نبی پاک نے کہا جانوارہ دے چیریاں تے نہیں مارنا اے بڑا بڑا گناہ ہے ایتھے ساڑھے جناب پٹھیاں تے
ਇੱਟਾਂ ਟੈਲਾਂ ਢੋਣ ਵਾਲੇ ਬੇਲੀ ਇਹਨਾਂ ਤਾਂ ਜ਼ੁਲਮ ਦੀ ਹੱਦ ਹੀ ਮੁਕਾਈ ਹੁੰਦੀ ਏ ਇਹਨਾਂ ਵਜ਼ਨ ਲੱਦ ਦੇਂਦੇ ਨੇ ਕਿ ਜਿਹੜਾ ਵਿਚਾਰਾ ਖੱਚਰੀਆਂ ਜੋ ਫਲਾਈਟ ਮੂਡ ਤੇ ਲੱਗ ਜਾਂਦਾ ਹੈ ਓਏ ਪਿਆਰਿਆ ਐਡਾ ਜ਼ੁਲਮ ਨਹੀਂ ਕਰਨਾ ਜਾਨਵਰਾਂ ਤੇ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਅਲੀ ਸਲਾਮ नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने एक बंदे नूं वेखिया वो आदी ऊंटनी नूं कही जांदा है मलऊना यानी कि जिवें असीं भी निक्की निक्की गल ते एवें लानत च पाने आ नबी पाक ने सुन लिया दी ऊंटनी नूं कहंदा लानती नबी पाक जदों ये दोबारा सवारी करन लगिया ते नबी पाक ने कहा ए बंदे नूं थल्ले लाओ इनूं ते नहीं बैठ देना क्यों इन्हें दे ते लानत पाई है हुणे ऊंटनी मलऊना हो गई है ते हुण तू इहदे ते कदे भी नहीं चढ़ सकदा मुसलमाना पता लगिया वमा अरसलनाका इल्ला रहमतल लिल आलमीन प्यारिया दुख दर्द वंडिया कर नबी पाक एक जंग ते एक सफर ते जा रहे ने सहाबा नबी पाक दे नाल ने एक चिड़िया ही चिड़िया नबी पाक दे सिर ते चक्कर कड्डी जांदी है ते चूं चूं चां चां रोई जांदी है नबी पाक ने अंज काफला रोक के कहा ओए ए निकड़ी ते भोली जई चिड़ी नूं किन्ने दुख दिता है सुभान अल्लाह सहाबी बोल के कहंदे ने आका जी अपने से सफर दे अंदर ही हजरत अब्दुल्ला बिन मसूद रजी अल्लाह उन्हां नूं इस चिड़ी दे बच्चे सोने लगे ने उन्हां मुहब्बत तो ही चुक लेने प्यार नाल ही चुक लेने अल्लाह अल्लाह चलो मैं इन्हां दी परवरिश करांगा सोने लगे ने चुक लेने नबी पाक फरमांदे ने अब्दुल्ला इन्हां दी मां बड़ी परेशान जल्दी कर चिड़ी दे बच्चे इन्हां दे घोंसले विच रख के आ वमार सल्ला का इल्ला रहमतल लिल आलमीन वमा एक और मैनू हदीस याद आई नबी पाक जा रहे दो बंदे आदि उठां ते बैठे गप्पा मारी जान गप्पा ते नबी पाक नू बड़ा तरस आया उठां दे नबी पाक आखिया ये तुहाडे वास्ते बेडरूम है थल्ले लो सवारी नूं उदू इस्तेमाल करो जदू जरूरत है तुसी उत्ते बैठ के उन्हां ते भार लग के ते गप्पा मारी नबी पाक ने उन्हां बंदियां नूं फौरन थल्ले उतारिया गल उत्थे ही वमा अरसलनाका ओए प्यारिया कोट रादा किशन इरदा गिरतवान वाले एक गल पल्ले नाल बन के ले जाई दर्द वंडिया कर एहसास वंडिया कर नबी पाक बाई से रहमत बन के आए ने मुसलमाना मैं जुमले लिखे मुल्कों मुलक गुंजे मैं कहना चाह रहा ओए तू जींदियां दे दुख वंडिया कर ओए पिछों नहीं हसना तस्वीरां ने इत्थे जींदियां कोई बात नहीं लैंदा मरिया फिरां दे ने अब पहली रोटी मैं देनी जे अज पहली रोटी ओके गल बरादरी नूं वखाण वास्ते जींदियां बेचारे दे तन नहीं कजिया उहदे बच्चियां दे मुंह च लुकमा नहीं पाया गरीब भैन भरा बेचारा उत्थे तड़पदा रहा इस वास्ते बिलाल मुआज दा कलम उठिया ओए तू जींदियां दे दुख वंडिया कर पिछों नहीं हसना तस्वीरां ने ओए जदों तीर वजे तकदीरां दे नहीं कमियों तदबीरां ने इत्थे दौलत सबनू प्यारी कोई माड़े दा तन कजदा नहीं इत्थे दौलत सबनू प्यारी कोई माड़े दा तन कजदा नहीं कई रुखियां खा के शुक्र करन कई रज रज के भी रजदा नहीं कई रज रज के भी रजदा नहीं ओए कई तन दी बाजी कई तन दी बाजी ला देंदे ओए किते कफन न दिते वीराने ऐडे पत्थर दिल साडे हो गए ओए कोई तन दी बाजी ला देंदे किते कफन न दिते वीराने तू जींदियां दे दुख वंडिया कर पिछों नहीं हसना तस्वीरां ने जदों तीर वजे तकदीरां दे नहीं ओ कमियों ना तदबीरां ने वमा वमा अरसलनाका इल्ला
رحمة للعالمين. آخر دعوانا